السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج بڑی ہی مشہور و معروف حدیث پاک نبی پاک علیہ السلام دا فرمان عرض کرنے ہاں، اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام دے غلاموں، اس حدیث پاک دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ نے اور امام ترمذی نے اس نو بیان فرمایا ہے۔ آپ فرماندے نے کہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے نبی پاک علیہ السلام دی بارگاہ دے وچ عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، تسی کدو تو نبی ہو؟ اے نہیں صحابہ نے سوال کیتا کہ یا رسول اللہ تھانوں کدو نبوت ملی۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے سوال تو پتہ چلدا ہے کہ نبوت دا ملنا اور چیز ہے اور اعلان نبوت فرمانا اور چیز ہے۔ آپ علیہ السلام دے غلاماں دے اس سوال تو پتہ چلتا ہے۔ تو آپ علیہ السلام نے فرمایا، جدو آدم علیہ السلام مٹی اور پانی دیا منزلاں طے کر رہے سن، آپ نے فرمایا میں اس وقت بھی نبی سی۔ تو بعض احباب اس حدیث پاک دے بارے یہ کہندے نے کہ جی اس دا مطلب یہ ہے کہ اس وقت حضور علیہ السلام علم الہی دے وچ نبی سن۔ جی اگر یہ ترجمہ کیتا جاوے نا تو پھر آقا کریم علیہ السلام دی خصوصی شان کی ہوے گی، خصوصی فضیلت کی ہوے گی۔ لہٰذا سارے نبی علم الہی دے وچ نبی سن۔ اس دا مطلب یہ ہے کہ جدو آدم علیہ السلام دا خمیر تیار ہو رہی سی، اس وقت تو پہلے محبوب علیہ السلام دی نبوت دا اعلان ہو چکا سی، آپ دی نبوت دا اظہار ہو چکا سی۔ کروڑوں سال پہلے نبی پاک علیہ السلام دی ذات فرشتے درود و سلام پڑھا کرتے سن حضرت آدم علیہ السلام دی تخلیق تو، اور اسی طریقے انوار و ملائک حوران بہشت جنت دے ہر درخت تے انوار و ملائک دیاں پیشانیاں تے جنت دے بغیچاں تے دریچاں تے جنت دے پتے پتے تے نبی پاک علیہ السلام دا اسم گرامی لکھا جا چکا سی۔ لہٰذا بلکہ شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ اور ملا علی قاری رحمۃ اللہ تعالی علیہ آپ فرما دین کہ عالم ارواح دے وچ نبی پاک علیہ السلام دی روح مبارک نے ہی سارے انبیاء کرام علیہ السلام دی روحاں دی مدد فرمائی، جس طریقے قرآن کریم دا فیصلہ بھی ہے، اور سارے انبیاء کرام علیہ السلام دیا مقدس روحاں نبی پاک علیہ السلام دی روح مبارک دے کولو علم حاصل کر دیا سن۔ اوتھے نبی پاک علیہ السلام کو علم حاصل کر کے تے انبیاء کرام علیہ السلام نے واری واری دنیا دے اندر آ کے اپنی اپنی امت نو تعلیم فرمائی۔ تو نبی پاک علیہ السلام دے غلاموں، اسی طریقے آپ علیہ السلام دے دو اور فرمان اج میری نظر تو گزرے کہ آپ علیہ السلام نے فرمایا کہ میں خلق وچ پیدائش وچ آپ نے فرمایا پہلے نمبر تے ہاں، اور بعثت وچ آپ نے فرمایا آخری نمبر تے ہاں۔ یعنی نبی پاک علیہ السلام دی ختم نبوت دا مسئلہ جیڑا ہے یہ بھی ازل تو عالم ارواح دے وچ ہو چکا سی۔ اتھوں ہی پتہ چلدا ہے جیڑا اول ہوندا ہے وہ آخر بھی ہوندا ہے۔ اس دی مثال جیڑی ہے نا وہ اسی اس طریقے دے نال سمجھ لویے کہ بیج ہے نا، درخت دا بیج کوئی بھی اس نو جدو بویا جاندا ہے، آخر کار اس طاقتور تناور درخت تو بعد وہ بیج ہی حاصل ہوندا ہے۔ لہٰذا وہی ہے اول، وہی ہے آخر۔ اور اسی طریقے علامہ اقبال رحمۃ اللہ تعالی علیہ آپ دا جس طریقے فرمان ہے، وہی اول وہی آخر، وہی ظاہر وہی باطن۔ تو نبی پاک علیہ السلام دا اول ہونا اور آخر ہونا اس حدیث پاک تو پتہ چلدا ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔